2 منٹ دا سماں دیندے آں دوویں ٹیماں دے واسطے۔ آ جاؤ میرا ویر۔ کہ اکھیاں اڑیکدیاں دل باجاں ماردا، اکھیاں اڑیکدیاں دل باجاں ماردا۔ آ جاؤ سوہنیو وی سانوں واسطہ ای پیار دا، آ جاؤ سوہنیو وی سانوں واسطہ ای پیار دا۔ وڈا میلہ میرے ویرو اج دا، جیہڑا ایہہ جبروالی ڈی I وی ون دی دھرتی تے ساڈے ویراں نے لکھیا اے۔ ساڈی زندگی دے مان اے عمران حیدر سلطانی۔ اسیں لڑ وی پیندے آں کدے کدے، پر پیار۔ گلاں احمد جٹ دیاں ہوئیاں اور گلاں شہزاد جٹ دیاں ہون۔ راجو کمانڈو اور ساریاں دا دھن واد اے اور وڈا دھن واد اے چودھری تصور گجر، welcome company دا وڈا پروموٹر بن گیا اے تھوڑے سمیں دے وچ۔ اور گلاں نسیم ڈھلوں دیاں، وسیم ڈھلوں دیاں، قصید عالم سندھو کینیڈا دے کیلگری صاحب، جیہدے وڈے سہیوگ اے میرے ویرو اج دے وڈے میلے دے لئی۔ اور گلاں آپاں میچاں دوران کلی کلی جانکاری جیہڑی دیواں گے۔ آہ ٹیم آ گئی اے میرے ویرو، او گوپی کھیرے ہونیاں دی ٹیم، صابی لے کے آیا، وکی لے کے آیا۔ ٹیم کھیرا ٹرانسپورٹ دی کھیڈ گراؤنڈ دے وچ آ گئی اے۔ لے وی وصال، پینی چوات والا کھیڈے گا میرے ویرو۔ درشک ویر، کبڈی دا نظارہ آ رہیا، سواد آ رہیا، اک واری تاڑی مار دیو میرے ویرو۔ تاڑیاں مار دے زوردار۔ میلہ وڈا ہونا، منجیت سنگھ وڈا نہیں، باہلا وڈا ہونا اے۔ بابے دیاں مہراں دے نال ایہہ کھیرا ٹرانسپورٹ دا ذکر چلدا، بحرین وی کھیڈے۔ ایہناں بھراواں دا دھن واد دے نال کاروبار وی چلدے تے نال کھیڈاں دے نال وی بھرا ساڈے جڑے اے۔ مالک ایہناں نوں چڑھدی کلا دے وچ رکھے۔ ایہہ میلہ واقعی تگڑا اے، کیونکہ جیہڑے بھرا میں ایتھے ویکھنا وی اک بھائی چارک سانجھ بنی اے، ایہہ واہگرو سچے پاتشاہ، ایہہ اللہ پاک بنا کے رکھے، تہاڈا پیار بنیا رہوے۔ ٹیماں نال دی نال پاکستان توں ویر ساڈا اک اچ کوٹا بلارا اے، جس وڈے بھرا دا وڈا ستکار کردے آں۔ اودھر میرے علاقے دے میرے بھرا بھلر والے، ٹاہری والے ساڈے اجے ہونی، گلاں کریے سپندر بھرا ساڈا، نال جگروپ ویر میرا تے گرجیت ٹاہری ہونی، باقی وی بھراواں دا نال دی نال وڈا دھن واد کردے آں۔ پینی کویت والے نے آؤنا اے، جیہدا پیار ساڈے سلطانی ہوناں دے نال وڈے پدھر تے اے میرے مترو۔ کویت توں اچیچے طور تے ساڈے بھرا پہنچے نیں۔ نال میں بینتی کردا وی رہندے مل آؤن، ابھی منجیت سنگھ، ایہناں منڈیاں دے ناں کلے کلے دا لے کے ذکر آپاں کرنا اے۔ ایہناں منڈیاں دا علاقے دا وی آپاں ذکر کرنا اے۔ اودھر جنے وی ویر اس کھیڈ میلے دے نال بھاوناتمک طور تے ترے نیں، تن من دھن دے نال جڑے نیں، اکال پرکھ اوہناں نوں ہمیشہ چڑھدی کلا چ رکھے، ایہہ تندرست رہن۔ سو میں بینتی کردا، رہندے مل پہنچن۔ اک پاسے کھیرا ٹرانسپورٹ دے نال ایسٹ دبئی دی ٹیم ہونی اے۔ اگلے میچ دیاں ٹیماں وی تیاری رکھن۔ اڑ اڑ جپھے منڈا لاؤندا ویکھیا اے، آہندا کھرے کھرے دھاویاں نوں ڈھاؤندا ویکھیا اے۔ اڑ جدوں جاندا فیر گراریاں نوں بھوردا اے۔ فین ہویا زمانہ کہندے گبھرو دے زور دا اے۔ اج گبھروآں دے زور پرکھے جانے اے، کیونکہ اج برابر دیاں نوں برابر دے ٹکرنے، منجیت سنگھ۔ ایہہ واقعی اوہ گلاں ہونیاں وی کر کے نا چلھے چ لت ماریں، نچنا تے ہنے نچ لے۔ گھرے جا کے نا چلھے چ لت ماریں، نچنا تے ہن نچ لے۔ ایتھے جاپھیاں نے کہنا کہ ڈکنا تے ہن ڈک لے، میچ توں بعد نہ پچھتاویں، ڈکنا تے ہن ڈک لے۔ سلطانی، ایہہ گلاں ہونیاں۔ دبئی ایسٹ دی ٹیم نوں بینتی اے وی آ رہے، دبئی ایسٹ دی ٹیم نوں 1 منٹ دا سماں دیندے آں۔ گوپی کھیرے بائی ہونیاں دی ٹیم دے رہندے کھڈاری وی آ جان۔ ایہہ ساڈی بینتی اے، صابی ویر اے، وکی ویر اے، میری بینتی اے ٹیم لے کے آوے۔ راجو، ایہہ دبئی ایسٹ دی ٹیم اے جیہڑی آ رہی اے۔ دبئی ایسٹ دی ٹیم آ گئی اے۔ بہت بہت دھن واد اے، بہت بہت ستکار اے۔ راجو کمانڈو لے کے آ رہیا اے ویر ساڈا۔ میرے ویرو، گلاں ہون گیاں۔ لے وی درشک ویریو، او مار لو تاڑی فیر۔ دبئی دی دھرتی اے، اک دو لائناں جیہڑیاں، ہاں جی۔ نال ٹائیگر کبڈی کلب دے نال میں بینتی کردا وی جیہڑی لوکل ٹیم اے، کمیٹی والے بھراواں نوں بینتی وی نال ٹیماں ہاف سمیں دے وچ نیڑے رہن۔ اک سوہنی گل آ گئی وی کسے نے مالش وغیرہ نہیں کرنی بھرا بن کے وی، تیل تول نہیں لاؤنا۔ ایہہ سب توں ودھیا گل اے، نہیں تاں بہتے میلیاں تے آپاں ویکھ لیندے آں وی بعد وچ جھاڑ جھمب جیہی کرنی پیندی اے جاپھیاں نوں، ریڈر دی۔ امی منجیت سنگھ دے منڈیاں نوں باز، میلہ سوہنا ہونا اے۔ میلہ میرے ویرو سرے دا اے، کیونکہ مہینہ ہو گیا سلطانی کہندا اے وی میرے ویرو دلوں دلوں محنت کری اے۔ وڈا دھن واد اے چودھری، ساڈی زندگی دا مان اے۔ Welcome company والا جھوٹا پروموٹر اے اور کرسیت عالم سندھو کینیڈا کلگری توں میرے ویرو وسیم ڈھلوں ہونی، نسیم ڈھلوں ہونی، ساڈی زندگی دے سلطانی جگر دے ٹکڑے آ۔ دھنواد اے۔ اودھر ٹیماں آ گئیاں نیں۔ لے وی ویرے، میچ آپاں شروع کرا دئیے۔ بساط دراہے دا دھنواد اے اور وحید جٹ دا دھنواد اے۔ وڈے ویر اے ساڈے، بہت بہت ستکار اے، بہت بہت دھنواد اے۔ گل کبڈی دی کراں گے کہ آ جا میرے پنڈ دی بہار ویکھ لے، آ جا دبئی دی بہار ویکھ لے، گراؤنڈ وچ گبھرو پیار ویکھ لے۔ کلے کلے منڈے تے زبانی پوری اے، کلے کلے اک اک چنگی بوری اے۔ تے سرھوں جیہے قد ڈولے نیں، ڈولے نیں خدار دے، کھیڈن کبڈی گبھرو پنجاب دے، کھیڈن کبڈی دراہے والیا گبھرو پنجاب دے۔ پنجاب دے۔ باقی دوواں پنجاباں دا ذکر آؤنا اے۔ میں بینتی کرنا، رہندے مل پہنچنا، جنے وی ساڈے ویر اس میلے دے وچ پہنچے نیں، ساریاں دا وڈا ستکار کردے آں۔ ساڈے چودھری تصور گجر جی، ساڈے welcome company والے ستکارجوگ وڈے بھرا نیں، وڈا اپرالا کردے نیں ساڈے سلطانی ویر ہونی، وڈا مان ایہناں بھراواں دے اتے کردے۔ نال خورشید عالم سندھو کینیڈا، نسیم ڈھلوں، ساڈا وسیم ڈھلوں، عمران حیدر سلطانی تے نال احمد جٹ دا جدوں ناں آؤندا اے نا، نال ای میرا دل کردا کہ اوہ بھرا نوں گراؤنڈ چ وی آپاں اک واری چلدے مقابلے چ اس بھرا دا وی آپاں ذکر وڈے پدھر تے کراں گے۔ نال شہزاد جٹ اے، راجو کمانڈو ساڈا ویر، راجو جٹ ٹیم لے کے پہنچے، 5 نمبر دی کٹ ساڈے بھرا نے پائی اے، دھنواد کردے آں۔ منجیت سنگھ، منڈیاں دا ناں یا تاں میرا بھرا بن کے مینوں دسی چلیں، کیونکہ کلے کلے دا ناں آپاں جیہڑا ذکر کرنا اے، جے ناں رہ گئے نا ایہناں دے، فیر فائدہ کوئی نئیں اپنا۔ جی، جی، جی۔ 5-15 دے آدھار تے جیہڑا میچ میرے ویر استاد جٹ کہندا اے وی کھیڈیا جاوے گا۔ اور گلاں ہون گیاں، گلاں ہون گیاں، ٹکانے منڈے آؤن گے، گلاں ہون گیاں، ٹکانے منڈے آؤن گے۔ پتہ لگنا کنا کو ڈونگھا پانی، کنڈیاں دے سنگ پھس گئے، ہن نترو وڑیویں کھانی۔ کنڈیاں دے سنگ پھس گئے، ہن نترو وڑیویں کھانی۔ اج ایتھے اے، اگلے مہینے بحرین دی دھرتی تے وی پٹاکے پین گے، گلاں ہون گیاں۔ وڈا میلہ ہونا اے۔ اودھر میرے بھرا پہنچے نیں، سکندر بھلر ساڈا، جگرو بھلر سٹار، تے نال اگے وی پنڈ راجے رندھاوا، گرجیت سرپنچ، جگراج سندھو، وپن کلیر، بوبی بھلر، ڈائمنڈ پنڈر، رانا وزیر بھلر، ایہہ سارے بھراواں دا دھنواد کردے نیں۔ سلطانی ویر نوں میں بینتی کرنا پیا، اگلیاں ٹیماں دا ویر ویلکم کردے۔ ایدھرلے پاسے کویت والا پینی، پچھلے سیزن بحرین دا، ایہہ بیسٹ جاپھی بنیا مل۔ اک واری مل دے ناں تے تاڑیاں ماردے زوردار۔ پنجاب سٹیل والا بھرا ساڈا سرجیت کویت والے دا ویر چھوٹا ایہہ پہنچیا تے نال وڈا دھنواد کردے آں ساڈا جسی ویر نال۔ مینوں لگدا کہ بھرا پہنچے ہونے جنہاں ویراں دا وڈا ذکر اے۔ جسی نواں شہر، سکھ بنگا، باج نواں شہر، گوپی سیانی فگواڑہ، منی موگا، اندر نواں شہر، رانا گرداسپور بھرا ساڈا تے نال پریت ملیرکوٹلا، نال منا جندر، جیتی آنندپور صاحب تے نال ہیون نواں شہر، ایہہ سارے بھراواں دا دھنواد اے۔ سارے ویراں دا بہت بہت دھنواد اے۔ اور ساڈی بینتی اے، جیہڑا ویر، جیہڑی مینجمنٹ ولوں بینتی کیتی جاندی اے، جیہڑیاں گڈیاں رستے وچ کھڑیاں نیں، فیر سرت آ گیا، پولیس آ گئی، اوکھا ہو جانا۔ بنی آیا ویر ساڈی زندگی دا، ٹک ٹاک the وڈا سٹار اے۔ بہت بہت دھنواد اے۔ لے وی کبڈی دی گل کریے۔ کبڈی دی گل کراں گے۔ اودھر شہزاد ڈوگر ساڈا لہندے پنجاب والا ویر ساڈا، جیہدے ہلکی سٹ اے، اللہ پاک اگے آپاں بینتی کرنے آں، دعا کرنے آں، اوہ بھرا ساڈا جلدی دے نال صحت یاب ہو کے ایہناں گراؤنڈاں دا شنگار بنے۔ ستکار کراں گے بحرین، اگلے مہینے وڈا میلہ ہونا اے میرے مترو۔ تے نال میں بینتی کرنا ساڈے چودھری تصور گجر جی welcome company والیاں دا، ساڈا سلطانی ویر کہندا بھئی دھنواد کردے۔ نال خورشید عالم جی ساڈے سندھو کینیڈا والے، نسیم ڈھلوں، ساڈا وسیم ڈھلوں جی، عمران حیدر سلطانی، احمد جٹ، شہزاد جٹ، نال شاہد جٹ ویر ساڈا، نال راجو کمانڈو، ایہہ سارے بھراواں دا دھنواد اے۔ واحد جٹ، اک بلارا ساڈا لہندے پنجاب والا، ایہہ بھراواں دا بھائی چارہ ایسے طرح بنیا رہوے۔ وڈا میلہ ہونا وی ہون لگے میچ، جیہنوں سانگھاں والا بھیڑ اے، جاپھیاں تے دھاوڑی دا، جیہنوں ایڑ گیڑ کہندے۔ گٹ پھڑ ٹیگراں نے کینچی اج لاؤنی اے۔ دبئی دا چوتھا میلہ، منڈے کہندے بلے بلے کراؤنی اے۔ منڈے کہندے بلے بلے، سرا ات کراؤنی اے، کہندے سرا کراؤنی اے۔ اور میری بینتی اے، میرا بھرا بن کے یار، جنے وی ویر آئے آ، ساریاں دا بہت ستکار اے، پر ایہہ لائن توں آپاں تھوڑا جیہا پچھے ہٹ جائیے۔ جے کوئی اتے ڈگ پیا میرے بھراوو، تسیں ساریاں نے، اسیں وی لیبر والے بندے آں، کم کرن والے بندے آں، کوئی اتے ڈگ پیا فیر اوکھا ہو جانا اے۔ ایسے کر کے ہتھ جوڑ کے بینتی اے، میرا بھرا بن کے باپو جی، تھوڑا جیہا پچھے ہو جائیے۔ ایہہ ستکار اے تہاڈا، دھنواد اے ساری سنگت دا، جنہاں نے سماں کڈھیا، قیمتی سمیں چوں سماں کڈھ کے آئے او، تہاڈا ستکار اے۔ پر ایہہ جیہڑی لائن توں تھوڑا تھوڑا پچھے ہو جاؤ میرے ویرو۔ پاسے ہو جے۔ جسی نواں شہر، سکھ منگا، باج نواں شہر، نال گوپی سینی پھگواڑا ساڈے ویر پہنچے اے۔ میں بینتی کرنا بھرا بن کے، آپاں چٹی لیک توں باہرلے پاسے رہنا اے۔ میلے دا سواد لیو، جیہنوں آپاں کہندے آں وی چس لیو بھرا بن کے۔ احمد جٹ جی، تھوڑا دھنواد یار۔ اوئے آ بھرا لئی تاڑیاں مارو اک وار احمد جٹ واسطے۔ منڈے دا پا کے ڈولا پے کے روح خوش ہوندی اے۔ جرمن دیاں گلاں چلیاں کتے نیوزی لینڈ۔ ایہہ ویر ساڈا انترراشٹری پدھر دا ویٹ لفٹر اے، وڈا رتبہ ساڈے ویر دا اے۔ اکال پرکھ اس بھرا نوں اللہ پاک خیرا ٹرانسپورٹ دی ٹیم اے میرے ویریو، اوہ جیہڑی فٹبال دی گراؤنڈ والے پاسے اے۔ آہ دبئی ٹرسٹ دی ٹیم جیہڑی ایدھر میرے ویرو مارکیٹ والی سائیڈ چلی گئی اے۔ پہلی کبڈی کیہڑے گبھرو نے پاؤنی اے وحید؟ آہ 2 منٹ بند رکھاں گے۔ اودھر اکرم جٹ جی دا دھنواد کردے آں، جنہاں نے ریفری شپ دی سیوا نبھاؤنی اے۔ نال وسیم جی، محمد وسیم جی نے سکورر دی سیوا نبھاؤنی اے، اوہناں دا بڑا دھنواد کردے آں۔ ہاں، اک منٹ۔ اودھر ویر نیں ساڈے سنگھ موبائل تے 5G mobile والے بر دبئی توں آئے آ، دھنواد، وڈا مان دیندے۔ ہاں جی بھا جی۔ جی جی، جدوں آؤن گے اک واری یاد کرا دیو۔ بہت بہت دھنواد، بہت بہت ستکار۔ جی جی۔ آہ جنے وی کھیڈ پریمی آ نا، صرف 5 منٹ دا وقفہ، اذان the time ہو گیا۔ کوئی بندہ ہور کوئی شیٹر تہانوں دس دے اناؤنس کر کے، فیر میچ ہوئے گا۔ ہاں جی، لالا یاسین جی، ساڈے سکورر اس ٹورنامنٹ دے جناب لالا یاسین صاحب، پاکستان، ضلع ساہیوال، شفیق چشتی دی دھرتی دا اے جناب ساڈا سکورر۔ ہاں، ایہہ ساڈا منجیت ویر دس دے گا شاہل جٹ دا۔ ٹائم کیپر آ جیہڑا ساڈا نا، بالکل جناب جیہڑا ساڈا چیف ریفری آ، ایہہ شاہل جٹ آ بھائی منجیت صاحب، شیخ۔ جی جی جی۔ اکرم جٹ۔ اکرم جٹ تے فیلڈ امپائر۔ تے اکرم جٹ آفیشل ریفری اے۔ ایدھر شکیل ویر اے ساڈا، ساریاں دا دھنواد اے، بہت بہت ستکار اے۔ لے وی ویرے، میں جیہڑا ایہہ نویں ٹیم وحید بنائی اے، اور جنہاں دا ناں سانوں نہیں پتا، تسیں دس دیو، جنہاں دا سانوں پتا اے، اوہ اسیں دس دیواں گے۔ بہت بہت دھنواد اے۔ ویرے، میں ریکویسٹ کرنا تیرے کہ اذان the time اے، صرف 5 منٹ دی کمیٹی ولوں بریک۔ جی جی۔ ایہہ کیہڑے پیج تے لائیو چلن ڈیا؟ سپورٹس پاپا لا۔ سپورٹس؟ نواں لایا۔ اوہ کمنٹیٹر نوں نا جا کے تسیں کہو کہ اعلان کرے کہ ایس پیج دے اتے لائیو چلن ڈیا، کیونکہ بڑی عوام آ جنہاں نوں نہیں پتا، پاکستان فون کردے آ، کسے نوں نہیں سمجھ آؤندی۔ اوہ کمنٹر نوں پتا۔ تسیں کرو نا، اعلان کراؤ، 2 وجے نا اعلان کراؤ گے نا۔ لکھا دا بھائی، لکھا دا۔ اوہ لکھاتا بھائی، لکھاتا۔ اوہ لکھاتا بھرا، کنے وار لکھائیں گا؟ سمجھ آ گئی؟ راجو کبڈی پا رہیا۔ لائیو کیہدے چلا رہیا واں؟ کیہڑے چینل تے چلا رہے لائیو؟ ایہہ ہیگا وا۔ ہن دسیں ہے۔ آسو آپوں کھلوایا۔ سپورٹس نواں لو۔ اچھا، اچھا۔ ہاں جی۔ فائیو سپورٹ، ایہہ سپورٹس۔ سپورٹس نواں لو۔ نواں لو۔ لو بھائی۔ فوٹو لے لو۔ ایہہ میں دوستاں شیئر کر دینا۔ جے نہ رہے نا ایہناں دے، فیر فائدہ کوئی نہیں۔ آ جا یار، اپنا وحید آ جا۔ ہیلو، او یار، آہ بچیاں دے نال اندر وڑے آ، ہن ایتھے اوہناں دے نال باہر نہ سی کوئی بندہ ہی نہیں اوہناں دے نال، ایتھے تاں واسطے کھلون ذرا۔ آ جانا میں، آ جانا۔ ایہہ اک منٹ۔ بجلی تے اوہ دو ہی آ نا؟ تیجا کیہڑا؟ ہیلو۔ ہیلو بھائی، چالو کرو نا۔ ہیلو۔ ہیلو۔ ہیلو جی۔ پہلی کبڈی میرے ویرو، سچے پاتشاہ نوں یاد کر کے اج دے دن دی پہلی کبڈی دبئی اشتا۔ جیہڑے ویر ایکشن دے وچ نہیں ہیگے، اوہ پلیز سپیکر توں، منی تھوڑا سائیڈ ہو جائیے، ایہہ بینتی اے، تھوڑا کٹ ماردا میرا ویر بن کے۔ ہاں، سپیکر توں سائیڈ تے ہو جاؤ، الگے الگے نالے ویراں نوں میری بینتی اے۔ پہلی کبڈی میرے ویرو، کہندے علی بجلی کہندے آ ایہنے منڈے نوں، بجلی، بجلی نام اے علی۔ اک حسین عالم سندھو، کہندے کینیڈا دے وڈے پنڈ دا منڈا اے، کھیڈ دے میدان دے وچ دبئی ایسٹ دا۔